اے سارے جواب دے دین گے ادو قدر ہوئے گی ایک ایک نیکی دی قدر ہوئے گی تے میرے مصطفیٰ تے درود پڑھنا اتنا شان ہے اتنا مقام ہے ایک مرتبہ درود پڑھے گا اللہ ایک نہیں اللہ 10 نیکیاں عطا فرمان گے ایک نیکی واسطے تڑپیں گا ایک بار درود پڑھ اللہ 10 نیکیاں عطا فرمائے گا میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم فرماتے ہیں جڑا ایک مرتبہ درود پڑھے گا اللہ تعالیٰ اس بندے دے 10 درجات بلند فرمائے گا اے نوجوانو میرا اللہ ایک درجہ بلند کر دے وے انج سمجھ لو جہنم دا گیٹ بند جنت دا دروازہ کھول جائے گا تے جڑا میرے نبی تے درود پڑھ دینا اللہ فرماتے ہیں میرے ملائکہ ایک درجہ بلند ہو گیا ہن دوسرا درجہ بلند کرو ہن تیسرا درجہ بلند کرو ہن چوتھا درجہ بلند کرو ہن پانچواں درجہ بلند کرو یہ 10 درجے بلند کر دے وہ کیونکہ نے میرے نبی تے درود پڑھے ہے امام کائنات فرماتے ہیں جڑا میرے تے ایک مرتبہ درود پڑھے گا اللہ تعالیٰ اس بندے دے 10 گناہ معاف فرمان گے اے نوجوانو اسی تے بڑے گنہگار اسی تے بڑے سیاکار اسی تے بڑے خطا کار ہو سکتا ہے درود پڑھن دے نال اللہ بڑے بڑے گناہاں نو معاف کر دے وے انتظار دیاں گڑیاں ختم تو انشاءاللہ مفصل خطاب خطیب اسلام خطیب پاکستان بلبل قرآن واضح شری بیان شیر راوی حضرت مولانا قاری انعام اللہ عثمانی صاحب آن اور خطاب فرمان فضیلت الشیخ حضرت مولانا قاری انعام اللہ عثمانی صاحب انہاں دی آمد تو قبل بیداری دا ثبوت دیجئے نعرہ تکبیر نعرہ تکبیر عظمت مصطفیٰ عظمت مصطفیٰ عظمت صحابہ حضرت مولانا قاری انعام اللہ عثمانی صاحب بسم اللہ الرحمن الرحیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما آمنت باللہ صدق اللہ العظیم رب دا قرآن گئے اشارے کردہ رب بھی حضور تے درود پڑھدا رب دا قرآن گئے اشارے کردہ رب بھی حضور تے درود پڑھدا آؤ اج ذکر حبیب کریے رج رج سونے تے درود پڑھیے آؤ اج ذکر حبیب کریے رج رج سونے تے درود پڑھیے رب 10 درجے بلند کردا رب بھی حضور تے درود پڑھدا رب دا قرآن کے اشارے کردا رب بھی حضور تے درود پڑھدا روزہ ہوے سامنے تے پڑھیے درود منکر درود دا ہے پکا مردود روزہ ہوے سامنے تے پڑھیے درود منکر درود دا ہے پکا مردود جہنم دی آگ وچ روے سڑدا رب دا قرآن کے اشارے کردا رب بھی حضور تے درود پڑھدا رب دا قرآن کے اشارے کردا
انعام رب انج دا کمال کر دے جنت وچ آقا دے او نال کر دے انعام رب انج دا کمال کر دے جنت وچ آقا دے او نال کر دے اوتھے وی رواں میں درود پڑھدا اوتھے وی رواں میں درود پڑھدا رب دا قرآن اے اشارے کردا رب بھی غدور تے درود پڑھدا رب دا قرآن کے اشارے کردا ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑھائی وحدائی یکتائی اللہ رب العالمین دی بابرکت ذات واسطے خاص انگنت لا تعداد درود و سلام سید کونین امام الحرمین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ تساں اور میرے پیر و مرشد خاتم النبیین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم تے ہون میرے دوستو بھائیو بزرگو آج دا عظیم الشان پروگرام جو کہ برادر مکرم قاری قیصر سلفی صاحب جنہاں دے خصوصی محبت خصوصی پیار خصوصی دعوت دے انعقاد کیتا گیا ہے گلدستہ خطبہ اسلام پاکستان دے زیر اہتمام آج دا پروگرام اللہ تعالی تمام گلدستہ دے یہ جڑے پھول تو آٹے سامنے پیش کیتے ماشاءاللہ سارے بھائیاں نے اپنے اپنے انداز اندر بہترین گفتگو فرمائی اللہ سارے دے علم اندر عمر اندر عمل اندر برکت فرمائے آن والے وقت دے اندر اللہ مزید دین دی خدمت کرم دی توفیق نصیب فرمائے جتنے معزز علماء کرام ماشاءاللہ اہل علاقہ دے تشریف لے آئے ساڑھے بزرگ مولانا محمد حنیف صاحب اور بھائی جان مولانا محمد بلال صاحب مولانا محمود حسن ساکی صاحب دیگر معزز علماء مولانا حبیب الرحمن صاحب اللہ تعالیٰ تمام علماء کرام دا آنا بیٹھنا سننا سنانا اپنی بارگاہ اندر قبول فرمائے اللہ تعالیٰ بھائی بلال بھی ہون بڑا بہترین خطیب ہے اللہ انہوں مزید کامیاب فرمائے کہہ دے اے میرا پہلے یار سی ہونا سی تھوڑے تھوڑے دور ہیں اللہ انہوں وڈا عالم بڑھا کہہ دے آمین اللہ تعالیٰ اس مسجد نو تا قیامت آباد اور شاد رکھے جنہ دوستان نے کھانے دا اہتمام کیتا انتظام کیتا اللہ سارے بھائیاں دے کاروبار مالو جان اندر رزق اندر خیر و برکت دا نزول فرمائے قرآن مجید اندر اللہ تعالیٰ نے اس باب دا ذکر فرمائے اللہ تعالیٰ فرماندے نے میں اللہ اپنے محبوب پیغمبر تے درود بھیجنا وہاں میرے ملائکہ بھی میرے مصطفیٰ تے درود پڑھ دے نے کئی میرے پر آئے گل کر دے نے بھی جڑے اہل حدیث نے نا یہ نبی پاک صلی اللہ علیہ وسلم تے درود نہیں پڑھ دے میں کہنا کوئی اہل حدیث ہوئے اہل سنت ہوئے دیوبند ہوئے بریلوی ہوئے کوئی بھی ہوئے کلمہ گو اسی انہوں اونی دیر تک کامل ایمان والا نہیں سمجھ دے جنی دیر تک میرے نبی تے درود نہیں پڑھ دا جنی دیر تک دا نبی پاک صلی اللہ علیہ وسلم تے درود پڑھن دا کیدہ کامل نہیں ہو مسلمان بھی کامل ہے نہیں ہے دیکھو نا بڑے بڑے اعمال نے مثلا نماز ہے نماز دا حکم ہے اللہ فرماندے نے تسی نماز پڑھو روزے دا آرڈر ہے اللہ فرماندے نے تسی روزہ رکھو ماں باپ دی تابعداری اللہ فرماندے نے تسی ماں باپ دی تابعداری کرو یتیماں تے خرچ کرنا اللہ فرماندے نے تسی یتیماں تے خرچ کرو بیت اللہ تے طواف اللہ فرماندے نے تسی بیت اللہ تے طواف کرو عمرہ ہے اللہ فرماندے تسی عمرہ کرو تسی حج کرو تسی فلاں عمل کرو لیکن جدو درود دی واری آئی اللہ تعالیٰ فرماندے نے میں اللہ اپنے محمد تے درود پڑھنا وا میرے ملائکہ میرے محمد تے درود پڑھ دینے مومنو تسی بھی سونے تے درود پڑھیا کرو جناب محمد رسول اللہ بولو صلی اللہ ہو مل کے بولو صلی اللہ ہو درود دے بغیر ساڑھا گزارا نہیں ہے غلط فہمیاں دور کر دیو اسی کہنے ہیں جیڑا درود دا منکر ہے او حضور دا منکر ہے جیڑا درود نال محبت کر دے اچھی بولو او حضور نال
میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا مالک کائنات نے قرآن مجید اندر اعلان فرمایا اللہ فرما دینے ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہ فرماتے نے بے شک میں اللہ اپنے مصطفیٰ تے درود پڑھنا وا میرے ملائکہ میرے مصطفیٰ تے درود پڑھ دینے اے ایمان والے آؤ جدو تیرے سامنے والضحیٰ دے مکھڑے والے دا نام آوے واللیل دیاں زلفاں والے دا نام آوے علم نشرہ دے سینے والے دا نام آوے والعصر دے زمانے والے دا نام آوے انا آتینا کل کوثر دے حوض والے دا نام آوے اذا جاء نصر اللہ والفتح فتح والے دا نام آوے لا اقسم بہذا البلد دے شہر والے دا نام آوے وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عظیم دے اخلاق والے دا نام آوے یاسین دیاں سرداریاں والے دا نام آوے تو آغابی پیشانی والے دا نام آوے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ دی رحیمی والے دا نام آوے سبحان الذی اسرا بعبدہ دی معراج والے دا نام آوے قد نرا تقلب وجہک فی السماء دیاں اداواں والے دا نام آوے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت کرانے والے دا نام آوے تو بھی میرے مصطفیٰ تے درود پڑھیا کر میرے پیغمبر تے درود پڑھیا کر نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پیغمبر فرماندے نے جڑا بندہ میرے تے ایک مرتبہ درود پڑھے گا اللہ تعالیٰ اس بندے نو 10 نیکیاں تا فرمان گے 10 نیکیاں ایک مرتبہ درود پڑھن دے نال اگر ایدہ فائدہ محسوس نہیں ہوندا اگر 10 نیکیاں دی قدر نہیں ہے میرے پیغمبر دی حدیث مبارکہ سامنے رکھنا امام کائنات فرماندے نے قیامت والا دن ہوئے گا میدان محشر دے اندر ترازو لگ جائے گا اے نیکیاں بھی تولیاں جان گیاں بدیاں بھی تولیاں جان گیاں ایک بندے دی ایک نیکی کم ہو جائے گی اللہ فرمان گے اگر ایک نیکی تیرے کول ہوندی میں اللہ تینوں جنت دا داخلہ فرما دیندا عرض کہتا ہے یا اللہ اجازت دے اللہ فرماتے نے ہن تے نیکیاں دا ٹائم کوئی نہیں نیکیاں تے دنیا تے کرنیاں سن آندے یا اللہ ہنے نیکی لے کے آیا ہن نیکی کتھوں لے کے آئے گا اللہ میں دنیا تے بڑیاں تے نیکیاں کیتیاں سن بڑیاں تے نیکیاں کیتیاں سن آج ایک نیکی دی تے گالی کوئی نہیں اللہ فرمان کے جا اجازت دے اے دوڑ دیاں اپنے پراواں دے کول جائے گا وے ویرو تسی چھوٹے سو میں بڑا سا میں تانوں پڑھاندا رہیا میں تانوں لکھاندا رہیا تانوں تعلیم دلواندا رہیا تہاڈی خاطر مزدوریاں کردا رہیا تہاڈی خاطر محنتاں کردا رہیا اج ایک نیکی دی لوڑ پے گئی ہے او ساری زندگی دا بدلہ پورا ہو جائے گا ایک نیکی مل جائے تے اللہ جنت دے دے گا اے سکے بھرا کہن گے اسی تینوں جان دے نہیں کون تے کتھوں آیا وے چل اپنے بھراواں نو تلاش کر پھر دوڑ دیاں اپنے پتراں دے کول جائے گا پتر بھی جواب دے دین گے اپنی دھیاں کول جائے گا میں تواڈے واسطے 20 لاکھ دا جہیز بنایا میں تواڈے واسطے 10 تولے سیور بناندا رہیا میں تواڈا رشتہ اچھے گھر اندر کر دیتا تواڈی پرورش کیتی اج باپ نو جہنم جان تو بچا لو تے ایک نیکی دے دیو دھیاں بھی کہن گیاں ربی نفسی ابا جی پتہ نہیں ساڈا کی بننا پتہ نہیں ساڈیاں بھی پوریاں ہونیاں نے کہ کوئی نہ اسی نیکی نہیں دے سکدیاں پھر دوڑ دیاں اپنے ابا جان کول جائے گا ابو جی ایک نیکی چاہیے تسی مینوں پڑھایا تے لکھایا تہاڈا مقصد سی پتر کامیاب ہو جائے ابو دنیا دیاں ڈگریاں میرے کسے کام نہ آئیاں دنیا دا جناب نالج میرے کسے کام نہ آیا آج تہاڈا پتر کامیاب ہو سکدا ہے اگر ایک نیکی مل جائے باپ دی سر نیواں کر لوے گا پترا پتہ نہیں میرا کی بننا ہے میرے کول تے آپ نیکیاں تھوڑیاں نے میں تینوں نیکی نہیں دے سکدا دوڑ دیاں ماں کول جائے گا امی 9 مہینے تو مینوں اپنے پیٹ اندر رکھیا بڑیاں تکلیفاں دے نال جنم دیتا ماں تو مینوں پڑھایا لکھایا مینوں کانٹا وچوں بجاندا تیرے کول اتنا درد بھی برداشت نہیں سی ہوندا
امی آج ایک نیکی نہ ملی تیرا پتر جہنم میں چلا جائے گا، تیرا پتر جہنم دا ایندھن بن جائے گا، امی ایک نیکی دے دے آج تیرا پتر کامیاب ہو جائے گا۔ جس ماں نے جنم دیتا، جس ماں نے پرورش کی تھی، او ماں بھی کہے گی ربی نفسی ربی نفسی، پترا پتہ نہیں میرا کی بڑھنے، پتہ نہیں میریاں بھی پوریاں ہوڑیاں نے کہ کوئی نہ میں ایک نیکی نہیں دے سکتی، او تھے جنہ تے احسان کیتے سر اے سارے جواب دے دیں گے، او دو قدر ہوئے گی ایک ایک نیکی دی قدر ہوئے گی، تے میرے مصطفیٰ تے درود پڑھنا اتنا شان ہے، اتنا مقام ہے، ایک مرتبہ درود پڑھے گا اللہ ایک نہیں اللہ 10 نیکیاں عطا فرمان گے۔ ایک نیکی واسطے تڑپیں گا، ایک بار درود پڑھ اللہ 10 نیکیاں عطا فرمائیں گا۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم فرماتے ہیں جڑا ایک مرتبہ درود پڑھے گا اللہ تعالیٰ اس بندے دے 10 درجات بلند فرمائے گا۔ اوہ نوجوانو میرا اللہ ایک درجہ بلند کر دے وے، انج سمجھ لو جہنم دا گیٹ بند، جنت دا دروازہ کھول جائے گا، تے جڑا میرے نبی تے درود پڑھ دینا اللہ فرماتے ہیں میرے ملائکہ ایک درجہ بلند ہو گیا، ہن دوسرا درجہ بلند کرو، ہن تیسرا درجہ بلند کرو، ہن چوتھا درجہ بلند کرو، ہن پانچواں درجہ بلند کرو، یہ 10 درجے بلند کر دے وہ کیونکہ نے میرے نبی تے درود پڑھے ہے۔ امام کائنات فرماتے ہیں جڑا میرے تے ایک مرتبہ درود پڑھے گا اللہ تعالیٰ اس بندے دے 10 گناہ معاف فرمان گے۔ اوہ نوجوانو اسی تے بڑے گنہگار ہو، اسی تے بڑے سیاکار ہو، اسی تے بڑے خطا کار ہو سکتا ہے درود پڑھن دے نال اللہ بڑے بڑے گناہاں نو معاف کر دے وے، اللہ بڑیاں بڑیاں غلطیاں نو معاف کر دے وے۔ ایک مرتبہ درود پڑھن دے نال اللہ تعالیٰ 10 گناہاں نو معاف فرما دین گے۔ میرے پیغمبر فرما دینے جڑا ایک مرتبہ میرے تے درود پڑھے گا اللہ 10 غلام آزاد کرم دا ثواب عطا فرمان گے۔ 10 غلام آزاد کرم دا تے پتہ ایک غلام آزاد کیتا جائے تے کنا ثواب ہے۔ حضرت جناب زین العابدین امام زین العابدین دا غلام ہے، حدیث پیش فرمائی فرماندے نے میں جناب ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ دے کولو سنے جناب ابو ہریرہ بیان کر دینے میں مصطفیٰ دے کولو سنے امام کائنات فرماندے نے جیڑا بندہ ایک غلام آزاد کرے گا اللہ اس غلام دے ہتھاں دے بدلے مالک دے ہاتھ جہنم تو آزاد فرمان گے، غلام دے قدماں دے بدلے مالک دے قدم جہنم تو آزاد فرمان گے، غلام دے چہرے دے بدلے مالک دا چہرہ اللہ جہنم تو آزاد فرمان گے۔ حضرت زین العابدین نے سنیا فرمایا جا میرے غلام میں تینوں آزاد کر دیتا وے۔ اے نوجوانو پتہ چل گیا ایک غلام آزاد کرو گے اللہ تواڈے وجود نو جہنم تو آزاد فرما دے گا۔ ہن غلاماں دا تے دور کوئی نہیں، ہن غلاماں دا تے وقت کوئی نہیں، لیکن ثواب میں ہی ملے گا۔ یہ دا مطلب کی ہے ایک غلام آزاد کریے بندے دا سارا وجود جہنم تو آزاد ہے، تے جڑا میرے محمد تے ایک مرتبہ درود پڑھے گا اللہ ایک بار نہیں اللہ 10 مرتبہ جہنم تو آزاد فرمان گے۔ امام کائنات جناب محمد رسول اللہ بولو بولو صلی اللہ پتہ چل گیا آپ تے درود پڑھنا کوئی عام گل ہے، کوئی عام فضیلت ہے۔ ایک بار درود پڑھیا 10 نیکیاں 10 گناہ معاف 10 درجے بلند 10 وار جہنم تو آزاد۔ اللہ دل دی تڑکن ہر تڑکن دے ہر لمحے نال اللہ درود پڑھنے والا بن اٹھدیاں بیٹھدیاں چلدیاں پھردیاں درود میرے نبی دے پڑھیا کرو اللہ جنت بھی عطا کرے گا، جنت وچ محبوب دا گوانڈ بھی عطا فرمائے گا۔ امام کائنات نے مسجد نبوی اندر میرے پیغمبر تشریف فرمانے ویکھنا جے درود نہیں تے پلے ککھ بھی نہیں، درود نہیں تے پلے
میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ نبی پاک مسجد اندر تشریف فرمانے سونے نبی نے ویکھیا کہ آنے والا آیا ہے انہیں آکے نماز پڑھی جلدی جلدی نماز پڑھ دے پھر سلام پھیرے آؤ سلام پھیرن دے بعد ڈائریکٹ دعا کر دے جویں اسی ڈائریکٹ دعا کرنے آؤ کتے سفر تے جا رہے آنے اللہ جو کام ہو جائے جس کام جا رہے آؤ کتے جناب چاراں کٹ رہے آؤ پتران دی یاد یو نواب تے دعا دکان تے بیٹھے ڈائریکٹ دعا آج دکان اچ کامیابی ہو جاوے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا صحابی ہے جگہ ویکھ لو مسجد نبوی ساری کائنات دیاں مسجداں ایک پاسے بیت اللہ دے بعد مسجد نبوی دا شان الگ ہے ساری دنیا دے شہر ایک پاسے مکہ مکرمہ دے بعد مدینے دا شان الگ ہے ساری دنیا دے امام ایک پاسے تے امام کائنات محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایک پاسے ساری دنیا دے لوگ ایک پاسے تے میرے نبی دا صحابی ایک پاسے جلدی جلدی نماز پڑھیے نماز دے بعد دعا کر دے اللہ پریشانیاں دور کر دے اللہ میرے دکھ دور کر دے میرے نبی پاک نے ویکھے آقا فرماندے نے خبردار خبردار تیری دعا دا کوئی فائدہ نہیں اٹھ جا چلا جا کیونکہ تو اپنی دعا دے اندر اللہ نو بھی یاد نہیں کیتا اپنی دعا دے اندر میں محمد نو بھی یاد نہیں کیتا دعا دے اندر میرے تے درود نہیں پڑھیا جس دعا اندر درود نہیں اس دعا دا کوئی فائدہ نہیں ایک اور نبی دا یار آئے انہیں آکے نماز پڑھی ٹھہر ٹھہر کے نماز پڑھی جدو سلام پھیرے آؤ اللہ تعالیٰ دی حمد و ثنا بیان کی تھی پھر سونے نبی پاک تے درود پڑھے آؤ میرے نبی پاک ویکھ رہنے انہیں میرے سونے نبی تے درود پڑھے آوے درود پڑھن دے بعد دعا کر دے اللہ میریاں پریشانیاں دور کر دے اللہ میریاں مصیبتاں دور کر دے میرے سونے نبی نے سنے آپ دے چہرے تے رونق آ گئی میرے پیغمبر مسکرا پہ آقا فرماتے نے سل تو ہوتا اور منگلا اوے میرے تے درود پڑھنے والے ہو اللہ دی حمد و ثنا بیان کرنے والے ہو آج تو منگی جائے گا اللہ تینوں عطا کیتی جائے گا یہ درود پڑھو گے تی اللہ دعا نو اپنی بارگاہ اندر قبول فرمائے گا یا اللہ سانو سارے انو درود پڑھنے والا بنا اللہ ایچے بھی تے مکے بھی تے مدینے بھی پڑھنے والا بنا سارے کہہ دیو آمین اللہ سارے انو لے ہی جائے سانو بیت اللہ چ بلامی مالکا مدینے دا دیدار کرامی مالکا اچھی کہہ دیو ایک کمپنی دی اپنے شہنے گج کے آکھو سانو بیت اللہ چ بلامی مالکا مدینے دا دیدار کرامی مال مل کے پڑھ لو جنہ جنہ جانا ہے سانو بیت اللہ چ بلا اخیر جنگی ہو جائے تو اڈی سانو بیت اللہ چ بلامی مالکا مدینے دا دیدار کرامی مالکا جتھے ساری دنیا نو چین ملدا دکھڑا سنا ما جا کے اوتھے دل دا بار بار موقع اے لے آویں مالکا مدینے دا دیدار کراویں مالکا کراں گا طوافی اوتھے بھج بھج کی نال پیما زم زم رج رج کے سعی صفا مروہ دی کرامی مالکا مدینے دا دیدار دن دا بھی منظر پیارا گندائی پر رات دا دی وکھیرا نظارہ گندائی بوسا حجر اسود کرامی مالکا مدینے دا دیدار کرامی مالکا روزے وچ آقا دے دو یار لیٹنے ابو بکر عمر جرار لیٹنے ساتھ سانو اونا دا عطاویں مالکا ساتھ سانو اونا دا عطاویں مالکا مدینے دا دیدار کراویں مالک ایک اور دعا بھی سننا ہو کے پاک آقا دے میں جد کر جا دل کر دروز دے قریب مار جا جنت بکی دے وچ دفناویں مالکا
जन्नत बकी दे विच दफनावी मालिका मदीने दा दीदार करावी मालिका दौलतां दे नाल ओथे कोई नहीं जावदा ओह जावे जिन्नू अल्लाह बुलावदा उस्मानी ते ए मौका फिर ले आवे मालिका सारे आते मौका फिर ले आवी मालिका मदीने दा दीदार करावी मालिका सानू बैतुल्ला च बुलावी मालिका मदीने दा दीदार करावी मालिका दुआ करो अल्लाह सब नू दुरूद पढ़ने वाला बनाए आखिरी बात मेरे महबूब पैगंबर अलैहिस्सलाम नाल प्यार करने वाले इमाम कायनात सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम दे नाल मुहब्बत करने वाले दीवाने परवाने तवज्जो करना जे रब कोलों मंगण दा वाल कोई नहीं वाल नहीं आउंदा या अल्लाह की मंगा ते किवें मंगा ते कुछ भी ना मंग कुछ भी ना मंग बस मेरे नबी ते दरूद पढ़ता रह दरूद क्यों नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे कोल आने वाला आया अर्ज करदा वे सोने मैं अल्लाह ताला दे कोलों बड़ियां बड़ियां दुआवां करना मगर मेरी दुआ कबूल नहीं हुंदी मेरियां परेशानियां दूर नहीं हो रहीयां आका फरमाते ने किवें दुआ करना सोनिया जिस चीज दी लोड़ हुंदी अल्लाह दे सामने तरला पाना मगर मेरी दुआ कबूल नहीं हो रही मेरे नबी फरमाते ने ऐंदा दुआ चेंज कर लो अपने दुआ दे अंदर मैनू याद रखिया कर इन्हें मेरे ते दरूद पढ़िया कर साहबी चला गया कुछ दिनों दे बाद आया आंदा सोने कुछ खैर हो गई है आका फरमाते ने किवें दुआ करना सोने मैं तेन से दुआ करना एक हिस्सा तुहाडे ते दरूद पढ़ना मेरे आका फरमाते ने तेरे वास्ते बेहतर वे दरूद नो और ज्यादा कर ला कुछ दिनों दे बाद आया आंदे अल्लाह दा बड़ा फजल हो गया है मेरे नबी फरमाते ने किवें दुआ करना वे सोने दो हिस्से दरूद पढ़ना वा दो हिस्से तुहाडे ते दरूद पढ़ना वा ते दो हिस्से दुआ करना वा आका फरमाते ने तेरे वास्ते बेहतर दरूद नो और ज्यादा कर ला फिर मुलाकात हुई आंदा बड़ियां अल्लाह दियां खैरां हो गई ने भाग जा गए ने सारे दुख ही टुट गए ते परेशानियां खत्म हो गई आका फरमाते ने किवें दुआ करना सोने तीन हिस्से दरूद पढ़ना वा तीन हिस्से दरूद पढ़ना वा सिर्फ एक हिस्सा तो जनाब दुआ करना वा एक हिस्सा दुआ करना तीन हिस्से दरूद पढ़ना आका फरमाते ने तेरे वास्ते बेहतर दरूद नो और ज्यादा कर ला फिर मुलाकात हुई अर्ज करता है सोने अल्लाह ने इंज फजल कीता मैं कुछ भी नहीं मंगदा बस तुहाडे ते दरूद पढ़दा रहना वा अल्लाह बिन मंगे ही सब कुछ अता करदे ने कुछ मंगण दी लोड़ ही कोई मंगण की लोड़ ही नहीं पैंदी तुहाडे ते दरूद पढ़दा रहना अल्लाह ताला बिन मंगे ही अता फरमांदे ने आपने फरमाया जेड़ा कसरत नाल दरूद पढ़ेगा ना अल्लाह ताला ख्वाब अंदर दीदारे मुस्तफा भी नसीब फरमाणगे क़यामत वाला दिन होएगा अल्लाह अपनी अर्श दा साया भी नसीब फरमाणगे मेरे नबी पाक दी शफात भी नसीब होएगी जन्नत भी मिलेगी ते जन्नत विच इमाम कायनात दा गवांड भी मिल जाएगा इत्थे दुनिया ते कोई बंदा किसी जनरल कर्नल दा गवांडी होए कोई सूबेदार दा कोई SHO दा वो आंदा भाई जान SHO नाल कोई काम होवे मैनू दसियो आंदा तेरा कितले अपने घर दे नाल ही रहिंदा है आ साडी दीवार ओदी सांझी है कोई काम होए दसी सुबह सुबह इकट्ठे वाक नू निकलने आ ओ बड़ा यार है अपना गवांडी जो होया ते जन्नत विच जेड़ा नबी पाक दा गवांडी होया ते गया अपने बेलियां नू मिलन उन्हां पुछया जनाब नू मिलना होए ते जनाब दा रैश किथे तारफ किथे घर किथे दसो वाकई गल तुहानू नहीं पता होया नबी पाक दे घर दे नाल ही अपना घर इन्ना शान किवें पाया क्योंकि नबी पाक ने फरमाया सी जेड़ा कसरत नाल आप ते दरूद पढ़ेगा अल्लाह उन्हें मेरा गवांड अता फरमाएगा मेरी बड़ी ख्वाहिश सी जन्नत भी लभ जाए ते सोने दा गवांड भी नाले चोपड़ियां नाले दो दो नाले जन्नत लभेगी नाले सोने का गवांड मिलेगा अल्लाह ताला दरूद पढ़ने वाला बनाए ये गलत फहमी दूर कर दियो कह ले हदीस नबी पाक दे दरूद नहीं पढ़ते साडा ते अकीदा है जेड़ा दरूद दा मुनकर वो हुजूर दा मुनकर अल्लाह ताला इस मरकज नो ता क़यामत आबाद और शाद रखे भाई कारी कैसर साहब कैसर सल्फी साहब दी मोहब्बत अल्लाह ताला कबूल फरमाए
چلو انشاءاللہ پھر گھنٹہ بھی لاواں گے آج بس اتنا کافی سارے علماء نے ماشاءاللہ مختصر بڑا اچھا بیان کیتا اللہ تعالیٰ سارے دا بیان کرنا قبول فرمائے اے فرمائش بھی چلو پوری کر لینے ہیں تے اللہ کرے انہوں ڈیگاں آ جان میں دیکھ رہا بھی کوئی بوئے جو میں نظر آ جائے تے تاکہ تواڈے لئی ضیافت جڑی ہے نا وہ لازمی ہے ضروری کیونکہ وہ پکایا جو ہے تے اے دعوت بھی سارے نے قبول کرنی انشاءاللہ کھانا انہاں کول کھانا ہے تے جتیاں اپنی اپنی پھانی لوک جان دے ویک کے صورت تیری تے چن تارے لوک جان دے لوک جان دے ویک کے صورت تیری تے چن تارے لوک جان دے روایت کریندہ کہ جابر سہارا میں ایک رات ڈیٹھا محمد پیارا چنو چودوی سی تے کوئی کوئی ستارہ میں دوانو ویکھاں دوبارہ خدا دی قسم چند مدھم دی سی آیا محمد دا چہرہ سونا نظری آیا لوک جان دے ویک کے صورت تیری تے چن تارے لوک جان دے لوک جان دے ویک کے صورت تیری تے چن تارے لوک جان دے محمد دے چاچے تے بابے تے تائے محمد جا 7 دن دے ہوئے تے آئے کٹھے ہو کے دعوت دے بیندے نے سارے محمد دے دادا نو کہندے نے سارے جو عبداللہ دیبن نشانی گئے آیا ہے کی نام لڑکے دا رکھیاں رکھایا اے دادا نے سنیا تے اگو سنایا میں ہے اس دا نام محمد رکھایا محمد دا سنیا تے پہ گئے ککارے محمد دادا نو کہندے نے سارے عبدالعزا رکھ دا یا عبدالمناتی پھر بھی تا ہوندی کوئی گل باتی اے ساڑھے تے نزدیکی اوکھا جی آگے اے کی نام محمد انوکھا دے آگے اے دادا نے سنیا تے اندر صدائے محمد اٹھا کے گودی لے آئے اگے کہن سب نو لے اکھاں تے چکو میرے سونے بیٹے دا مکھڑا تے تکو جنوں تک تک کے نہیں رجدیاں اکھاں محمد نہ رکھاں تے کی نام رکھاں لوک جان دے ویک کے صورت تیری تے چن تارے لوک جان دے اے بھی سخن کملی وانے سنائے ایک دن ملک دو میرے پاس آئے ایک پوچھے اے کون دوجا بتائے اے اللہ دا پیارا محمد صدائے تردوغا نے اوٹھی ترازو منگایا مینوں پکڑ ایک چھابے بیچ پایا دوجے پاسے غورے کے بندہ بٹھا کے جو 2 تولے آسی ترازو اٹھا کے میرا پاسا لگا زمینہ لی جا کے پھر تو لے 10 بندے بٹھا کے میرا پاسا پھر بھی زمین تو نہ گلے بھی بندے پائے اونا دوجے پلے ویہانا لگویا اوتھی میں بھارا 100 نہ لکیتا جا پھر یو نہ ہاڑا 100 نے بھی کھاتا اتا جا غلارا میرا پاسا بھارا تا ایک پاسے اونا ساری دنیا جا سٹی پھر بھی اتا میری تکڑی نہ اٹھی لوک جان دے ویک کے صورت تیری تے چن تارے لوک جا ساڑا کیدا خالقون ولو تے اچا رحمانے پر مخلوق اندر محمد دا شانے ایک پاسے ہوئے جے سارا جہانے ستے زمینہ ستے آسمانے پھر بھی محمد دا ہے شان اللہ سونا کملی والا لوک جان دے ویک کے صورت تیری تے چن تارے لوک جان دے دعا کر دیو بیمارہ لئی فوشدگان لئی جتنے پریشان نہیں اللہ تعالیٰ تمام دی پریشانیاں دور اور اے قاری صاحب نے بھی یاد کروا دیتا ہے اے ماشاءاللہ اللہ دا گھر بڑے ہیں تے ادھے دروازے کوئی نہیں سردیاں آ گئی ہیں تے دروازے کوئی نہیں ساڑھے بھی جو ایک دروازہ تین نے
ایک دوست نے 48,000 دا ایک دروازہ ماشاءاللہ انہیں دیتا ہے، وعدہ کرتا ہے تے 2 دروازے رہ گئے نے سردیاں دے اندر اللہ دے گھر وچ بچیاں ساڈے ہتھوں دے بچے ہی پڑھنا ہے تے سردیاں وچ پھر مسجد دا دروازہ بند ہونے چاہیے نے تے سارے دوست احباب جتنی اللہ نے توفیق بخشی ہے اگر آپا سارے 1-2 ہزار ماشاءاللہ تعاون کریے نا تے اللہ دے فضل نال کام نیڑے لگ جائے گا تے چلو اللہ نے ویسے دے بڑے مخیر حضرات نے ماشاءاللہ ایتھے دوست بیٹھے نے بڑے زمیندار نے بڑے تاجر نے بڑے ماشاءاللہ صاحب حیثیت نے کوئی مشکل نہیں ہے لیکن چلو آج آغاز کر دینی ہے انشاءاللہ سارے دوست جتنی اللہ نے توفیق بخشی لازم نہیں ہے بھی تواڈے کول کوئی 10,000 ہی لینا ہے رب دی راہ 'چ خرچ کرنا ہے تے رب دے دتے مال چوں کرنا ہے قرآن مجید وچ نا جتھے بھی اللہ نے ذکر فرمایا نا اوتھے اللہ نے یہ نہیں آکھیا بھی اپنے مال چوں دیو اللہ فرماندے نے جڑا میں تانوں مال دیتا ہے نا جڑا رزق میں رب نے تانوں عطا فرمایا ہے جدا مالک میں اللہ نے تانوں بنایا او دے وچوں تسی خرچ کرو جڑا میں رب نے دیتا ہے جے تے ساڈا عقیدہ بھی یہ ساری دولت مال پیسہ اللہ نے دیتا ہے تے پھر او دی راہ وچ بھی خرچ کرو جس رب نے پہلے دیتا ہے پھر بھی انشاءاللہ نوازے گا واقرض اللہ قرضا حسنا اللہ تعالیٰ تے بڑھا چڑھا کے لٹاندے نے میرے دوستو بھائیو سارے دوست ماشاءاللہ اٹھو نہ ذرا ہمت کرو اور میں کو کاڑے واسطے نہیں اپنی اسے مسجد واسطے مانگ رہا ماشاءاللہ جلدی کرو جلدی اللہ توفیق بخشے گا 1,000 500 یار 100 بھی کوئی اوکھا ہے 100 200 یہ نہیں جنی بھی تہاڈی ہمت ہے ایڈا تے کوئی بھی بندہ ماڑا نہیں بھی 100 بھی کسی دی ہمت نہ ہوئے تے ماشاءاللہ اٹھو کوئی دوست خالی نہ جائے ہمت کرو ہمت ماشاءاللہ جلدی نال جلدی پھر دعا کرانی جدوں میں پتہ لگ جانا ماشاءاللہ سارے دے پیسے ایتھے آ گئے یا اللہ انہاں میرے بھراواں نوں توفیق دے دے اللہ انہاں نوں ہمت دے دے اللہ انہاں جیباں جڑے مار رکھے نا یا اللہ اے دے جو کچھ کڈ کے تیرے رستے وچ خرچ کرم دی توفیق دے دے فرمایا قیامت والے دن گنجا سپ بھی اللہ نے مسلط کرنا ہے انہاں کنجوساں تے جڑے کنجوس رب دی راہ خرچ نہیں کردے انہاں سپ نوں پراں دھکے مارنے نے انہیں آنا میں تے تیرا خزانہ میں تے تیرا مال دنیا تو میرے تے سپ بن کے نہیں بیٹھا رہا میرے تے سپ بن کے تو بیٹھا رہا اج میں او سپ بن گیا اس بات تے میرے بھائیو نبی پاک نے فرمایا مال بندے دے او کام جڑا کھا لیا جڑا پہن لیا جڑا رب دی راہ وچ خرچ کر دیتا باقی مال دا تے بندہ چوکیدار ہے اولاد واسطے اولاد دا دل کرے گا تواڈے نام دا دین گے دل کرے گا تے نہیں دین گے ماشاءاللہ ماشاءاللہ جلدی کرو سارے دوست آپ جلدی کرو اٹھو اٹھو ماشاءاللہ ہمت کرو اجے تک سارے میرے بھراواں نے ہمت نہیں کیتی تے انشاءاللہ اے آپاں اے ہمت کرانی ہے ساریاں کول 100 200 400 500 کچھ نہیں ہوندا رب دی راہ وچ خرچ کرنا جے اوے مسجد دا دروازہ بننا ہے مسجد دا انشاءاللہ صدقہ جاری ہے اپنی آخرت سوار لو میرے بھراوو اپنی آخرت سوار لو جنی ہمت اللہ دے راستے وچ خرچ کرو اللہ توفیق نصیب فرمائے ماشاءاللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین اللهم صل علی محمد وعلى ال محمد كما صليت على ابراہیم وعلى ال ابراہیم انك حمید مجید اللهم بارک علی محمد وعلى ال محمد كما باركت على ابراہیم وعلى ال ابراہیم انك حمید مجید ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين رب ارحمهما كما ربياني صغيرا یا اللہ جتنے مسلمان بیمار نے گھر اندر ہسپتال اندر سفر اندر اس مجمع اندر سب نو شفائی کاملہ عاجلہ نصیب فرما یا اللہ پریشان حالات دیاں پریشانیاں دور فرما یا رب العالمین تنگ دستیاں دور فرما یا اللہ مقروضہ نو قرض ادا کرن دی توفیق نصیب فرما الہ العالمین اج دا یہ عظیم پروگرام جو کہ گلدستہ خطبہ اسلام دے ذریعے اہتمام انعقاد کیتا گیا یا اللہ اے اپنی بارگاہ اندر قبول فرما علماء دا بیان کرنا اللہ قبول فرما احباب دا سماعت فرمانا یا اللہ قبول فرما مولانا کیسر صاحب کیسر سلفی صاحب یا اللہ انہاں دی علم و عمر اندر عمل اندر برکت فرما یا اللہ آواز اندر انداز اندر مزید نکھار پیدا فرما دینی خدمات اپنی بارگاہ اندر قبول فرما جتنے علماء کرام نے بیان کیتا مولانا شہادت علی عثمانی صاحب مولانا عبدالرزاق شاکر صاحب مولانا حبیب الرحمان صاحب قاری خالد صاحب مولانا نفیس صاحب اور دیگر معزز علماء کرام یا اللہ سب دا بیان کرنا مولانا مزمل صاحب اللہ سب دا بیان کرنا اپنی بارگاہ اندر قبول فرما یا اللہ قبول فرما کے ذریعہ نجات بنا اللہ انہاں پائیاں دا دین نال محبت کرنا قبول فرما کے دنیا آخرت
دی بلائی نصیب فرما برادر مکرم حافظ محمد وسیم صاحب کاڑا عبدو تشریف لے آئے صدر اہل حدیث یوتھ فور تحصیل اکاڑا یا اللہ اس میرے پائی دی دینی خدمات قبول فرما علم و عمر امدر عمل امدر برکت فرما یا رب العالمین اسا ساری انو بیت اللہ دی حاضری نصیب فرما مدینہ منورہ دی حاضری نصیب فرما یا اللہ ملک پاکستان نو امن دا گہوارہ بنا سرحداں تے کھڑے فوجی جواناں دی حفاظتہ فرما اللہ سونیاں جو منگے عطا فرما جو نہیں منگے ساڑی واسطے بہترے یا اللہ تو جاننے بین منگیں عطا فرما وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ وصحابہ وعلی بیتہ وذریاتہ اجمعین